دی آنکھاں چ اتھرو آ گئے. فرمایا نہ بچے چ او ایک یتیم پیا کھیڑدا سی. فرمایا جے تو پتر نو نال لے جاندو اس یتیم دے دل چ خیال ہونا سی کدے میرا بھی پیو ہوندا تے مینوں لین ہوندا. فرمایا میں تے یتیم دی دلداری پیا کردا ساں. اے اس رسول دا اسوہ ہے نا. حضور نے مسجد نبی چ شاہ جی جدوں نماز پڑھ کے نکلنا مدینے دی مسجد نبی دے باہر کوئی میدان ہوئے گا, مسلمانہ دے بچیاں کھیڑ دیا ہونا. جدو حضور نے باہر نکلنا تے بچیاں دی نگاہ حضور دے چہرہ انور تے پہنی. پیاری حضور انہا کرتے سن بچیاں نال. بچیاں ایک دوسرے نو کہنا ہوئے سادہ کملی والا آ گیا ہی. اچھا بولو یار آوے سادہ کملی والا جدہ آیا بولے کملی والا. اچھا بولو کملی والا آوے دادا کملی والا آ گیا ہی. بچیاں نے دوڑا لانیاں دوڑا لا دینیاں. میرے نبی نے کتے بچے دے سر تے پیار دینا, کتے دا بوسا لینا, کتے نبی دا ہاتھ پھڑ لینا. میرے نبی نے پیار دینا. میں حدیث پاک جی پڑھیا ایک صحابی دے سر دے وال پیروں تک لمبے سن. کتے پوچھیا دور وال کیوں نہیں کٹان دے؟ فرمایا بچپن چ پیا کھیڑدا سا نبی کریم کولوں گزرے سرکار نے میرے سر پہ پیار دیتا. میں ساری عمر زلفیں نہیں کٹائیاں جنہاں نو یار دے ہاتھ لگ گئے. زلفیں نہیں کٹائیاں میرے نبی نے بچیاں نال پیار ہی جو کرنا. بچیاں نے دوڑ کے کہنا ساڈا کملی والا. اے اچھا بولو یار ساڈا کملی والا آ گیا آجے. او بیکھو کملی والا آ گیا آجے. کملی والا آ گیا آجے. حدیث پاک جی آندا ہے مسلمانہ دے بچیاں دوڑنا, مہاجرین دے بچیاں نے دوڑنا, انصاریاں دے بچیاں دوڑنا. انہاں بچیاں چ ایک یہودی دا بچہ بھی کھیڑدا ہے. جدوں مسلمانہ دیاں بچیاں دوڑنا یہودی دے بچے بھی کہنا ساڈا کملی والا آ گیا جے. ساڈا کملی والا آ گیا جے. او یہودی دے بچے نو نا دوڑ لگ جانی. انہیں حضور والا ویکھنا تے عشق لگ گیا. اچھا بولو عشق. شارحین ارشاد فرماندے نے انج دا بچے نو عشق لگا کہ حضور مسجد نبی چ جب بعد چونا تے انہیں پانی دا لوٹا پڑھ کے پہلے کھلوتے ہونا وضو کرانا. سرکار مسجد نبی چ باہر ہونا تے انہیں حضور دے جوڑے مبارک پھڑ کے کھلوتے ہونا. سرکار مسجد چ باہر ہونا انہیں حضور دے قدم مبارک پھڑ کے جتی پوانی, نہ لینے مقدس پہنانے حضور نو. انج دا عشق لگ گیا کہ کدے بچے کھیڑا نہ بھی نہ ہونا تے انہیں بوئے کھڑکانے. آؤ کھیڑ گئے. مسلمانہ دے بچے نو بلا لینا تے بچہ نو درجی کھیڑے لا دینا تے آپ حضور دے مسجد نبی دے بوئے وال ویکھدے رہنا کدوں آویں گا. عشق لگ گیا نا. اتباع دیا جی بول کے کہندا عشق لگا سی کھیڑاں اے کھیڑ دینوں کھیڑا پھل دیاں پھل دیاں پھل گئیاں مٹ کی سی اتر اے پھلے ایل والی انہوں ویخ دیا خدیاں کھل گئیاں کجل پایا سی یار دے اے وکھنے لئی ہنجو ڈل دیاں ڈلے دیاں ڈل گئیاں دیا لی حیدر شاہ کلی میں نہیں گل دی ایتھے کئی سونیاں رل دیاں رل گئیاں. نے کھلو کہ میرے نبی دے راما اڈکنیاں. حضرین محتشم ایک دن حضور آئے نا شاہ جی حضور بچہ نو پیار دیتا تے نگاہ مار کے ویکھی تے ویچے یہودی دا بچہ کوئی نہیں. اچھا بولو حضور دوسرے دیاڑے آئے تے بچہ کوئی نہیں. تیسرے دیاڑے آئے نا سرکار نے سارے بچے نال پیار کیتا وچ او نظر ہی نہ آیا.
سرکار بچے وال ویکھ کے فرماندے نے یہودی دا بچہ کتھے وے بچے عرض کر دے کملی والیا اج ترے دیہڑے ہوئے نے بڑا بیمار آئے اپنی ماں دی گودی چ بے ہوش بولدا نہیں کھاندا کوئی نہیں پیندا کوئی نہیں نبی کریم فرمائے صحابہ آؤ دا پتہ لے کے آئیے انہوں دس کے آئیے تے لجیاں نل نہیں لائی لج پالا نل لائی آؤ دا پتہ لے کے آئیے ادھر حضور ٹور پہ ادھر بچے دی مسلمان حالت ہے کہ ماں دی گودی چ سرے تے بے ہوش ہے ماما ہی ہوندیاں نے ماما ہی ہوندیاں نے ناصر ادیب اپنی کتاب چ لکھدا بچپن چ میرے دل چ ایک دن خیال آیا کہ جدوں میرا ابا ماردا میری اماں چھڑا لیندی ہے اج میں چیک کراں جے کدے ماں مارے تے ابا کی کردا ہے اج چیک تے کرو کہندا چھوٹی جی عمر تے میں سویرے سویرے ماں نو تنگ کرنا شروع کیتا اج میں ماں کو مار کھانی ہے مسلمان کہندا میں سویرے اٹھیا تے ماں بلاوے ماں بولدا ہی نہیں ماں نے ناشتہ کیتا نہیں کیتا ماں سکول بھیج دیے جاندا ہی نہیں ماں کھانا رکھ دیے تے سالن دا بہانہ بنا کے روڑ دیندا روٹی نہیں کھاندا اج ماں مارے کہندا سارا دن تنگ کیتا ماں چار پائی تے بٹھا دی میں زمین تے بیٹھ کے کپڑے گندے کرنا کپڑے پھاڑ دینا آنکھیں نہیں لگدا اماں مارے کہندا سارا دن میں انتہا کر دیتی شام پہ گئی ماں ماریا کوئی نہ کہندا دل چ خیال ہے جب ماں مار کھانی میں ویکھاں ابا کردا کی ہے سجی شام پہ گئی باپ کول چار پائی تے بیٹھے ماں نے باپ نو کھانا دیتا انہیں کھا لیا ناصر کہندا مینوں دیتا میں نہیں کھادا بہانہ بنا کے سالن روڑ دیتا ماں نے پھر کچھ نہیں آکھیا کہندا میں اڈیک نہ ماں نو کیویں تنگ کراں کہ مارے کہندا جڑے رات سون دا ویلا آیا ماں نے دودھ دا پیالہ دیتا میں روڑ دیتا کہندا میرا دل چ خیال آیا ہنے اماں مارے گی کہندا میں کہ اماں ٹردی نیڑے آئی ابا پیا ویکھدا خیال ہے اماں مارے گی کہندا اماں ماریا نہیں نیڑے آ کے سینے لا لیا سینے لا کے کہندی وے ناصر پترا میں صبح دا کھاتا کچھ نہیں کیوں پیا تنگ کرنا ہے سینے لا کے کہندی وے تیری ماں مر جائے وے کدھرے بیمار تے نہیں میں کدھرے بیمار تے نہیں کہندے میری چیخ نکل گئی اماں میں تنگ کرن دی انتہا کرتی تھی تو ماریا نہیں پوچھنی ہے میں کدھرے بیمار تے نہیں تائیت میاں دا فرما دلے ماوا دے آئے دل نرم گلاب ایک دے نسین جدائی پترا دے لکھ عیب چھپاون تے کدے نہ کرن برائی ماں نے سینے لایا بچہ ماں دی گودی چ ترے دیاڑے ہوئے نے بے ہوش ہے ماں متھا چومدی تے روندی تے ماں دے اتھرو پتر دے چیڑے تے ڈگ دے نے تے پیو پواندی کھلوتا ہے تے ماں رو کے کہندی ہے پترا اکھاں کھول اچانک یہودی دے بچے نے اکھاں کھلیاں بچے دی آنکھاں وچ اتھرو نے باپ نے آ کے گڈ کے سینے لا لیا ابا رو کے کہندا پترا تیرا دیاڑے ہوئے نے کھادا کچھ نہیں پترا کیڑے روگ لا لینی اٹھ میں دل حکیم کل لے چلا بچے تو بولیا نہیں جاندا بوئے ول ویکھی جاندا روئی جاندا باپ کہندا پترا اٹھ میں دل حکیم کل لے چلا بچہ بوئے ول ویکھ کے کہندا چھتی پڑی میں تبھی با نہیں تے میں مر گئی نالے بوئے
وال ویکھدا نال روئی جاندا ہے ابا کہندا پترا رونا کیوں ہے کہندا ابا میرے روگ دا حکیمت علاج کوئی نہیں میرے یار نو بلا کے لے آ میں آپ ہی پل ہو جاؤں میرے یار نو بلا میرے محبوب نو بلا یہودی کہندا دل چ خیال آیا کہ مسلمانوں دا بچہ یار ہوئے گا میں بلا کے لے آؤں میرے پتر دا دل و تسلی ہو جائے بچہ روئی جاندہ تے بوئے وال وکھی جاندہ میرا ایمان تے میرا وجدان کہندہ رو کے کہندہ تے ہوئے گا ساری عمر تیریاں راواں چھو بیٹھا دیا کملی والے جو بیمارا میں نہیں آ سکتا آجا ادھر بچے دیاں آخری ساواں آ گئی مسلمان بچہ پہ روندہ ہے نالے بوئے والے ویکھے کہندہ ہے اکھ تیری دید لئی کملی تجلی اکھ تیری دید لئی کملی تجلی اکھ تیری دید لئی کملی تجلی ہن چھتی چھتی آ جا میری جند موک چلی چھتی چھتی آ جا میری جند موک چلی بچے نو باپ وجدہ پترا رونا کیوں ہے دس کون تیرا یار ہے میں بلا کے لے آواں بچہ رو کے کہندا ہے ابا میرا اوہی یار ہے جڑا جگ دا وی یار ہے رب دا وی یار ہے جڑا رب دا وی یار ہے اوہی میرا محبوب باپ نے کوری پا کے پتر ال ویکھیا پر پتر دیاں آخری ساواں ویکھ کے باپ دا دل ڈول گیا باپ کہندا رو نا میں بلا کے لے ہونا میں لے ہونا بلا کے باپ نبی دے بوئے وال ٹریا دروازے جی آ کے مڑ کے ویکھے آؤ بچہ کہندا ابا جاندا نہیں باپ کہندا پترا کیوں جاواں اسی یہودیاں مسلماناں دا رسول ہے پتہ نہیں ساڈے گھر آوے کہ نہ آوے بچہ رو کے کہندا ابا ایک واری جات صحیح ایڈا لجپال رسول ہے انہوں جڑا بلاوے جتھے بلاوے جدو بلاوے او آ جاندا ہے آ جاندا ایک واری بلا تے وہ آ جاندا ہے باپ ٹریا بچہ ماں دی گودی چ پیا روندا ہے آخری سامان ہے دروازے والے ویکھی جاندا ہے سلمان میں کیڑا رنگ دیواں اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجن دا جنہاں نوڈی کا ماہی دیاں ہون نا ادھر حضور گلی چ بیل پہ باپ نا روندا میرے نبی دے گلے لگ گیا کہندا مسلمانہ دے رسول اللہ ایک بار میں غریب دے گھر آویں میرا پتر بچ جائے تیرا عشق لگ گیا سنیا ایک بار میرے گھر آ جا حضور ارشاد فرماتے نے چال میں تے اکی تیرے گھر پہ آ جاندہ سا میں اپنے یار دا پتہ پہ لینا آندہ سا اولین دے والی ادرو تور پہ جڑے دی گلی وچی آگے حضرت جی قبلہ بچہ ماں دی گودی جی اٹھ کے بہ گیا اماں کہہ دیا پترا کی ہویا ہی کہندا اماں آ گئی ماں بے کے کہہ دیا کوئی نہیں آیا لیٹ جا بچہ کہندا اماں مینوں خوشبواں پیاں دس دیا نے آ گیا مسلمانوں جنہاں نوں یار دیاں اڈیکاں ہوندیاں نے جنہاں نوں معبود دی سکی ہوندی ہے جنہاں نوں یار دیاں ٹانگاں ہوندیاں ہون جنہاں نوں صدر ماہی دی ہوے پھر بوا ہوا نال وی کھڑک جائے انہاں نوں انج لگدا ہے جویں یار ہی آ گیا انج لگدا جویں یار ہی آ گیا کملی والے جڑ ویلے بوئے جائے نا جماع دی گودی چ اٹھ کے بیٹھا حضور وال ویکھیا تے چیخا مار کے رو پیا کہندا ماں ویکھ بیٹھا سی نا وہ آ جاندا ہے انہوں جیڑا بلاوے آ جاندا ہے نبی قریب ٹر کے آئے اور متھا چوم کے سینے لا کے تے گودی چ سر رکھیا
پیار کر کے حضور فرما دیں ساری عمر میری راہماں جو بیٹھا رہے ہیں اج جاندی واری محمد دا کلمہ پڑھ تنڈے نال وعدہ کرنا میں جنت چ نہیں جانا جب تک تینوں نال نہ لے کے جاواں باپ نے ایک واری پتر ال تے پتر نے باپ ال ویکھیا سوال کیتا اکھاں چ ابا کی کراں باپ کہندا پترا پڑھ لے کلمہ بچہ کلمہ پڑھ کے کہندا ابا پھر تو بھی پڑھ لے جے سچا ماننا پھر پڑھ لے کلمہ باپ نے پڑھیا ماں نے کلمہ پڑھا مسلمان حضور دی گودی چو دے دم نکل گئے جنہوں ہتھی مرشد ٹور دے وے پھر راہ سمجھان دی لوڑ نہیں بچے ضرور نکلی میرے آقا علیہ السلام دا متھا چوم کے کھڑے ہو کے فرما دے صحابہ دا جنازہ تیار کرو جو تو تیار ہو جائے تو میں نے بلا لیا جی پھر میں نے بلا لیا جی مسلمان جڑے لے مدینے دیاں گلیاں جو بچے دا جنازہ نکلیا رب کعبہ دی قسم کملی والا جنازے دے نال پیا جاندے صحابہ فرماد لے اچانک کتاوے کیا نبی کریم نے اپنیاں ایڑیاں چھک لیاں ایڑیاں دے بعد دور اپنے پباں تے ٹر دے رہے بعد وچ پب اٹھا کے نبی کریم پیراں دیاں انگلیاں تے ٹر دے رہے عرض کیتی سونیا جے پیراں جو تکلیف ہے اسی کدیاں تے جھک لئیے نبی کریم نے فرمایا صحابہ ملو تکلیف کوئی نہیں اے دے جنازے جو فرشتے انے آگے نے منو پیر رکھن دی جگہ نہیں پئی پیر رکھن دی جگہ نہیں پئی انہیں فرشتے آگے پہ انہیں نمازہ نہیں پڑھیاں حج نہیں کیتا زکاة نہیں دیتی انہیں کچھ نہیں کیتا ایک یار نل عشقی تے کیتا ہے ایک عشقی تے محبوب نل کیتا حضرین محتشم میرے کملی والے اس بچے دی قبر چتر گئے قبر چتر کے حضور ہیں جی ید اللہ والے ہاتھ پھیلا کے فرمایا صحابہ لے آؤ انہوں میں ہتھی ٹوراں صحابہ فرما دیں جدو کملی والے قبر چن لٹا کے تے مٹی پائی نا قبر ہوتے تے ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی چیخ نکل گئی تے صحابہ پوچھ دیں رو کے ابو حریرہ کی ہوئے تے رو کے فرما دیں واہ ہوئے بچیا تیری عظمت تو صدقے جاؤں تینوں نبی جنازہ پڑھا کے دفن کرے میرا دل کردہ تو نہ مرے آؤں دا میں مر گیا ہوں اج تو نہ مرے آؤں دا اج میں مر گیا ہوں دا میں میرا یار ہتھی دفن کر دیں دا مسلمانوں او سن جنہوں میرے نبی نے ایک نگاہ وکھیا جابر دے بچیاں نال پیار سی کول بٹھا کے روٹی کھوائی تے بچے بول کے کہندے یا رسول اللہ اجڑا گوشت کھادا جے نا یہ ساڑی بکری سے اسی کھیڑ دے رہے ہیں کملی والے اسی جی پہ ہیں اسی کدے نال کھیڑاں گے میرے نبی نے ارشاد فرمایا صحابہ ہڈیاں کٹھیاں کرو ہڈیاں کٹھیاں کیتی ہاتھ پھیر کے فرمایا کم بزن اللہ بکری میں کر دی اٹھ پہ فرمایا جتوں محمد گزر جائے کیوں روے کیوں مرے میں تو جتوں لنگ جاواں فضل کر جاواں جتوں لنگ جاوے فضل کر جائے حضرین محتشم اللہ نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا جدو فضل تے رحمت ہو جائے اجے میں فضل والے پاسے آیا رحمت والے میں نہیں گیا جے میں رحمت والے پینڈے پاواں تے راحت گزر جائے الحمدللہ تے ہوا خیر مما یجمعون دی تفسیر کراں تے میرے سائیں دا صدقہ دوجی رات گزر جائے حضرین محتشم او فضل ہے صحابہ کے بار نے نبی تو فضل لیا پھر انہاں تن دی من دی دھن دی ساریاں قربانیاں لائیاں اج امریکہ کیوں فلم بنا رہے ہیں سال بعد 6 مہینے بعد کیوں گستاخی کر رہے ہیں کدے ڈنمارک کدے ناروے کدے امریکہ اسرائیل کیوں میرے نبی دیا گستاخیاں کر رہے ہیں میرے سیالکوٹ دے کلندر تے لاہور دے درویش علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا سی آپ فرما دے سن اصل کفر تے یہود تے ہنود چیک کرنا چاہتا ہے کہ اسی ویکھی مسلمان دے سینے چ عشق رسول دی آگ کتھے تک پہنچی ٹھنڈی تے نہیں ہو گئی تے اقبال نے تڑپ کے فرمایا سی مسلمانہ یاد رکھی
بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے، بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے، تو مسلمان ہی پھر خاک کا ایک ڈھیر ہے۔ مسلمان نہیں تو امام مالک تو۔ بادشاہ ہارون رشید نے پوچھا حضور جس امت دے نبی دی گستاخی ہو جائے اس امت نو کی کرنا چاہیے؟ امام مالک دی چیخ نکل گئی، فرمایا وقت یا خلیفہ پوچھنے امت نو کرنا کی چاہیے؟ فرمایا کرنا کی ہے وہ جڑی امت دے نبی دی توہین ہو جائے انہوں تے جیون دا حق ہی کوئی نہیں، اس امت نو جیون دا حق کوئی نہیں جدے نبی دی گستاخی ہو جائے۔ مسلمان آج چیک کر رہا ہے اسی ویکھی عشق دی آگ کتھے تک پہنچی، پر اسی آج سبق دینا چاہنے ہیں ظالمان۔ ایک سنی مسلمان بے نماز ہو سکتا ہے، اے بے عمل ہو سکتا ہے، اے بدعمال ہو سکتا ہے، اے جھوٹا ہو سکتا ہے، سب ایویں دے ہو سکتے ہیں، پر رب کعبہ دی قسم ہے محمد عربی دیاں زلفاں دا بے وفا نہیں ہو سکتا۔ کملی والے تیری زلفاں دا بے وفا نہیں ہو سکتا۔ مدینے دیا تاجدارا سی اولاداں قربان کر دئیے۔ وہ جڑے یہود تے ہنود تے نصارہ اے عیسائی آج بھی انجیل پڑھ کے دیکھو، انہاں انجیل تبدیل کر کے اپنے نبی حضرت عیسیٰ دی توہین کی تھی۔ اے اپنے باپ دی عزت نہیں کر دے، انہیں ساڑھے نبی دی عزت کی کرنی، پر جھلیا نبی ساڑھے سانجے نے لا نفرق بین احد من رسلی، اسی کسے نبی سے فرق نہیں کر دے، پر جھلیا تو اپنے آدھی کر نہ کر، پر ساڑھے نبی وال میلی اکھ نہ لوکھے اسی تیری اکھ کڑ کے رکھ دے وہاں کے، تو ساڑھے نبی وال انگلی اٹھا اسی تیری ہاتھ کٹ کے رکھ دے وہاں کے۔ رب کعبہ دی قسم چوکے کہنا اسی اونا ماما دا دودھ پیتا جنہ دودھ پلا کے تے محمد درود پڑھ کے دودھ پلایا سی۔ ساڑیاں ماما نے جم دیاں ساڑھے کانچ اذان پڑھ کے دسیا پترا تیرا اونا بھی اس محمد نا دے، تیرا جانا بھی محمد عربی دے نا دے ہوئے۔ اسی تے جنمی محمد عربی صلی اللہ علیہ وسلم تیری خاطر لیا، اسی تے سونیا دنیا میں تیری خاطر آیا، اسی تن من دھانیاں قربانیاں لا دے وانگے، پر سونیا تیری ظلفان دے بے وفا نہیں ہو آگے۔ آؤ مسلمانوں اے دورے اساں عالم کائنات نو دسنا ہے اسی حضور دے سچے غلاماں، اسی اپنی اولاد اپنا تن من دے سکنے ہیں، پر کملی والے دی گستاخی برداشت نہیں کر سکتے۔ اور رسول جڑا ساڑھے کل فضل تے رحمت بن کے آیا، اور جنہیں پتھر مارن والے انہوں دعاواں دیتیاں، اور جڑا تو ہاڑے رسولان دا رسول بن کے آیا، ظالموں اس رسول دیاں گستاخیاں پہ کر دیو۔ پر رب کعبہ دی قسم چکے کہنا ساڑھا آج بھی عقیدہ ہوئی ہے، جڑا جنگ احد میدان جب بکر دا عقیدہ سی، جنگ احد میدان جب کافر دوڑے تو مسلمان پیچھے تلواراں لے کے جا رہے ہیں، ابو بکر ہس کے فرما دلے او کافرو اور تساں ساڈے نبی نو کی مارنا ظالمو، انہاں تسی اپنی زندگی نال پیار نہیں کر دے جنہ محمد دے نوکر اپنی موت نال پیار کر دے ہیں۔ اسی تے کملی والے مر کے بھی زندہ ہو جانا ہے، ساڈیاں تے زندگیاں تیرے نامے سونے آ۔ آؤ مسلمانوں اسی انہاں غیرت محمد ماما دے پتراں تانوں یاد ہوئے گی احد میدان دی ماں کملی والے مجاہدان دے نام پہ لکھ دینے شاہ جی، بڑے بڑے پہلوان صحابہ اپنے نام پہ لکھوا دینے طاقتاں والے۔ ایک مائی 6 مہینے دا بچہ گودی چکیا تو میرے رسول کو لا گئی، توجہ ہے نا جی، تو مائی حضور نے ویکھ کے کہدی کملی والے میرے مجاہد دا نام ہی لکھ لے، اب میرے مجاہد دا نام لکھ لے۔ نبی کریم نے فرمایا مائی تیرا 6 مہینے دا بارے نو پال کے جوان کر وڈیاں ہو کے اسلام دی خدمت کرے، کی کرے گا؟ اسی میدان جہاد گئے تیرا پتر سنبھالاں گے کہ جنگ کران گے، لے جا۔ حضور نے اللہ فرمایا مائی رو کے کہندی ہے کملی والے میں بیواواں، میرا جوان پتر کوئی نہیں، دل کردہ شہید ماں بنا۔ کملی والے نہ کری 6 مہینے دا بال قبول کر لے، سونے میری
بھی صحیح زندگی دی کمائی میرا پتر قبول کر لے۔ نبی کریم نے فرمایا میں تیرا پتر تلوار نہیں اٹھا سکدا، اے تیر نہیں چلا سکدا، میں انہوں کیویں لے کے جاواں؟ میں رو کے کہندی سونیا کی ہویا جے تلوار نہیں اٹھا سکدا، تیر چلا نہیں سکدا، تیر کھا دے سکدا ہے۔ پتر نہ لے جا جدو کہ میدان جہاد تیر تیرے والا وے چک کے میرا پتر اگے کر دے گی۔ کملی والے جنم اس واسطے تیتا تیری زلفاں تو قربان کر دے ماں، اور جدو ماما انج دیا ہوں تے پتر پھر انج دے ہوں دے نے۔ اے وڈی عید آگئی نا، کھلاں گران والے بڑے مجاہد ہوں گے، پتہ ہے نا کہ نہیں پتہ؟ بڑے ہوں گے وہ جڑے سارا سال کہندے نے ختم نہیں پہنچ دا، قربانی تے دن وہ بھی آ کے کہندے نے جی 2 بکرے دیا جی ابا جی دے نا دے بھی انہوں نے پہنچ جاندہ ہے۔ کھال ساڑھے غوث باغ نو ککڑی نہیں پہنچ دی، اینا دا بکرا پہنچ جاندہ۔ کیوں؟ کیونکہ بڑی تے کھال چاہی دی، بڑی تے کھال چاہی دی۔ پر یقین کریو اکاڑا شہر دے باسی ہو کھلاں گران والے مجاہد بڑے مل جاندے، پر کملی والے دی عزت دا جدو کو چوکی دار تے پہرے دار لبا کسے محمد دی غلام سنی ماں دا پتری لبا ہے۔ غازی علم دین اٹھیا تے سنی ماں دا پتر، عامر چیمہ شہید اٹھیا تے سنی ماں دا پتر، ممتاز قادری اٹھیا تے سنی ماں دا پتر۔ معلوم ہویا کہ کھلاں والے مجاہد ہور نے، کملی والے تیری عزت دے پہرے دار سنیاں ماما دے پتر ہی نے۔ سونے نا درود منکر نہیں ہے نا تے ماما دودھ بھی محمد تے درود پڑھ کے پلایا ہے، انہا گڑتی مصطفیٰ دے عشق دے دیتی، تانا ماندیاں قربانیاں دے کے کملی والے دی عزت دی پہرے داری کی تھی۔ آؤ میرا خیال ہے ہوں تسی تھک گئے ہو تے میں تو آنوں او گل آخری سنا دیا جدے بارے بڑا حکم ہے تے میرا دل بھی کر دے اج دے دور اس عاشق دی گل نہ کریے تو روند ہو جائے گا، ہاں روند ہو جائے گا۔ مسلمانوں لاہور دی نگری ترخانہ دا ویڑا تے پتر نے جنم لیا 1908 عیسوی، ماں دی گودی چایا تے ماں نے دا نا علم دین رکھیا، علم دین رکھیا نام، وڈے پائی دا نام محمد دین، چھوٹے دا نام علم دین۔ حضرین محتشم عام جے گھرانے دا سیریاں والے بازار دا گھر، رائے محمد کمال نے جدو غازی علم دین دی سیرت لکھی تے کمال ہی کر دیتا، بڑا طویل داستان ایک علیحدہ موضوع ہے، ساری رات گزر دی اس موضوع تے میں تو ہنو گل سنانا چاہنا جڑا میرا مقصد ہے۔ غازی علم دین دا بچپن گزریا، جوانی دی حداں نو جڑے ویلے ہاتھ لایا تے مامے دی بیٹی فاطمہ نال مگنی ہو گئی۔ غازی علم دین نے اپنے باپ کلو ترخانہ دا کام سکھیا، نہ قرآن پڑھیا نہ سکول پڑھیا، نماز 5 ویلے پڑھدا سی۔ راج پال ہندو گستاخ نے میرے نبی دی گستاخی چ کتاب لکھی، غازی علم دین کوئی پتہ نہیں، تیسا پھڑیا تے سویرے کام تے پیا جاوے۔ حضرت جی رات جلوس ویکھیا، عطا اللہ شاہ بخاری پہ تقریر کرے، غازی علم دین تھوڑی دیر کھلو کے تقریر سنی، سمجھ کوئی نہ آئی، گھر آ گیا، آکے بڑے پائی محمد دین پوچھ دے بھائی جان اے جلوس کا دے پہ نکل دے، بڑا سادہ جا جوان سی۔ محمد دین وڈا پائی کہندہ علم دین ایک گستاخ راجپال کھتری نے میرے نبی دی گستاخی چ کتاب لکھی، تے مسلمان احتجاج پہ کر دے۔ غازی علم دین کہندہ انج لگا جی میں کسے سینے تے تھوڑا ہی مارے ہے، اس سادے جے نوجوان دے دل چ خیال آیا کہ نبی دی توہین بھی کر سکتا ہے، میرے نبی دی کو گستاخی کرے۔ غازی بابے اپنے ویر والے ویکھ کے کہندا بھائی جانے جڑا اس ہندو نو مارے گا انہوں کی ملے گا، کوئی نام شام ملے گا؟ تے محمد دین بول کے کہندا ویرا انعام کی لبنا، انگریزاں دی حکومت ہے، ہندو بڑے طاقتور نے، وہ بیچارے نو پھانسی لبنی اور کی لبنا۔
غازی ہس کے کہندا یار پیچھے پھانسی لب جائے تے ہور چاہیدا ویکھیے جو سونیا تیرے پیچھے پھانسی دا جھوٹا لب جائے تے غازی رو کے کہندا عشق ایویں سوکھا نہیں سجلا نبھائیدا عشق ایویں سوکھا نہیں سجلا نبھائیدا عشق ایویں سوکھا نہیں سجنا نبھائیدا کدے کدے دید لئی سولی چڑھ جائیدا غازی کہندا یار پیچھے سولی لب جے ہور کی چاہیدا بہرحال ویلا گزریا غازی لمدین کہندا رات ادھی دا ویلا تے بابا ایک خواب چایا تے آ کے کہندا اٹھو بدلا لا نبی دا ستا پیا غازی کہندا ساری رات میں جاگ دیاں گزاری تارے گندا رہیا غازی لمدین دا کہ یار سی دا نا سی عبدالرشید لوگوں نو چھیدا آکھدے سن غازی شاہ جی فجر دی نماز پڑھی تے چھیدے دا بو کھڑ گیا چھیدا باہر آیا باں پھڑی تے باہر گلی چ تھڑے تے بٹھا لیا تے غازی کہندا یار چھیدیا جو میں راتی ایک خواب ویکھی تو مولانا بشیر صاحب چھیدہ غازی دے منہ کے ہاتھ رکھ کے کہندا پہلے میری خواب سن غازی کہندا میں حیران رہ کے جڑی خواب میں سنانی سی وہ چھیدہ پہ مینوں سناوے غازی کہندا راتی بابا مینوں ملیا ہے چھیدہ آکھے مینوں ملیا ہے دوویں آپس وچ لڑن لگ پئے غازی آکھے میں مارنا ہے چھیدہ آکھے میں مارنا او یار ہوئے تے چھیدے ورگا ہوئے او نوجوانوں اور جڑا پلیوں پیسے دے کے تینوں سگریٹ پلاوے تے نشہ کراوے تیرا یار کیویں ہو سکتا جڑا پنڈ دی گلی دے چوک چ بٹھا کے تینوں آکھے تیرا باپ تینوں گالاں کڈدا یار چنگی نہیں کردا جڑا تینوں ماپیاں دی گستاخی ول مائل کرے تیرا یار کیویں ہو سکدا او یار ہوئے تے چھیدے ورگا یار ہوئے اذان ہوئے تے تیری باں پھڑ کے یا رب دے گھر دی گلی چ لے جائے تے یا محمد عربی دی گلی وچ لے جائے یار انج دے بنایا کرو چھیدہ کہندا میں مارنا ہے پرچیاں پا لینے ہاں دو کاغذ دے ٹکڑے تے ایک تے غازی لمدین دا ایک تے چھیدے دا نام لکھیا تے قرآن اندازی ہون لگی بچہ پہ سکول جاوے غازی کہندا ہے پتر ایک پرچی اٹھا بچے پرچی اٹھائی تے غازی لمدین دا نام نکلا ہے چھیدہ بڑا عاشق رسول سے چھیدہ مکر گیا چھیدہ کہندا جی اے پرچیاں پھر پہن گئی ہاں اللہ دوبارہ قرآن اندازی ہوئی تے پھر غازی لمدین دا نام نکلا ہے جدو تیسری باری قرآن دادی کی تھی غازی دا نام نکلیا چھیدہ چیخا مار کے غازی دے سینے لگے کہندے لمدینا او تینوں مبارک ہوے حسین دے نانے نے تینوں قبول کر لیا تینوں مبارک المختصر غازی لمدین چھرا خریدیا چھرا خرید کے گیا راج پال دی دکان دے سویرے سویرے باہر جا کے بہ گیا کتاباں دی دکان سی ظالم دی جاؤ اج بھی لاہور و بازار ویکھو راج پال ہندو دی دکان دے نال چاہ والی دکان ہے 11 بجے تک غازی چاواں پیندا رہیا بہانہ بنا کے بیٹھا رہیا کنا چ والیاں پائیاں نے کہ مسلمان سمجھ کے روکے نا والیاں کنا چ پا کے ہندوؤں والا بھیس لپٹا لیا ہائے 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 کی بھیس وٹائے اساں تیرے ویکھنے لئی ہائے ہائے بابا بلے شاہ فرمایا سی کہ تیرے ویکھن لئی میں چرخا گلی وچ کتیا سلمان غازی علم الدین شہید رحمت اللہ علیہ دکان دے باہر بیٹھے نے تے چاہ والے نو فرماندے نے جدوں آوے نا ظالم تے مینوں دس نہیں کہ راجپال اے آوے او دی کار رکی تے چاہ والا کہندا اے راجپال ہے دکان تے جا کے بیٹھا نوکر جے کتاباں پہ سیدھیاں کر دے غازی لمدین قریب جا کے کہندا ظالما تو میرے یار دی گستاخی کیتی ہے اور پیڈاں لکھاویوں شیر کوئی بڑا ہوندا ہے جدوں محمد کچھار دا شیر کر دیا راجپال دوڑن لگا غازی نے چھرا ماریا اندر باہر نکل گئیاں غازی فرماندا ظالما کہ تو وقت یزید بن گیا ہے میں محمد حسین دا نوکر بن اندرام باہر جا پئی مار کے غازی لمدین سامنے لکڑیاں دا ڈالے
نلکے تے جا کے ظالم دا خون پیا دھوندا ہے ادھر ایک تھانے دار دوڑ کے آندا منڈیا دوڑی نا غازی کہندا تھانے دار آرام نہ لیا اسی دوڑن والے نہیں دنیا داراں نال سودا نہیں کیتا محمد نال سودا کیتا آرام نہ لیا گرفتاری ہوئی لاہور وچ مقدمہ چلیا علامہ اقبال رحمت اللہ علیہ دلی خط لکھ کے قائد اعظم نے بلایا کہ قائد اعظم محمد علی جناح تیری وکالت پوری دنیا چ مشہور ہے کہ نبی دا عاشق بچانا ہے قائد اعظم آئے نا لاہور ملے تے غازی علم دینوں ملے تے فرمایا میں تیرا وکیل ہاں میرا نام محمد علی جناح مستقبل دا قائد اعظم ہاں میں تینوں بچان آیا تے غازی ہنس کے کہندا حضور میں کدوں بچنا چاہنا میں تے نہیں بچنا چاہتا قائد اعظم فرماندے نے میں تینوں بچا لواں گا تو ایک باری کدے کہہ دینا میں نہیں ماریا تینوں نہ بچاواں میرا نام محمد علی جناح نہیں تے غازی ہنس کے تے کہندا حضور ایک کوئی کام حیاتی چ چج دا کیتا ہے اے تے تم مکر گیا میرے پلے کی رہ جائے گا میرے کی پلے رہ جائے گا جے میں مکر جاواں کی جواب دواں گا میں محمد عربی نہیں قائد اعظم نے عدالت انج دے دلائل دیتے کدے پڑھ کے ویکھو انسان دے چہرے دے رنگ اڑ جاندے ثابت ہو گیا کہ غازی نے نہیں ماریا پر جدو جج نے غازی والے ویکھ کے پوچھا نا تیرا کی بیان ہے تے غازی کہندا میں ماریا سارے دلائل رہ گئے پھانسی دی سزا ہو گئی انگریز حکومت نے سوچا لاہور جو پھانسی دیتی تے بڑا رولا پوے گا اور دور میاں والی چکوال تو کے جا کے میاں والی دے جیل چ ڈک دیو 4x4 دا چھوٹا جہا کمرہ جدے چ سیدھے کھلوتا بھی نہیں جاندا غازی علم دین اس کمرے چ قید کیتا گیا اج بھی میاں والی دے اس کمرے چ کوئی قیدی نہیں ڈکیا جاندا غازی تو بعد جڑے قیدی نو اوتھے رکھیا گیا راتی چیخاں ماردا سی پتہ نہیں او کیویں دیاں راتاں گزار گیا اوتھے غازی علم دین میاں والی دی جیل چ تے بڑے بڑے اولیاء محدثین مفسرین سادات غازی نو میاں والی ملن جاندے نے نوجوانوں غازی علم دین کوئی حافظ قرآن نہیں سی انہوں کوئی 8 سال دا درس نظامی نہیں کیتا اب میرے مسلک دو علماء تشریف فرمانے مشائخ تشریف فرمانے سادات تشریف فرمانے میں انہاں دے دامن دا سہارا لے کے عرض کرنا چاہنا غازی علم دین نے کوئی قرآن حفظ نہیں کیتا درس نظامی نہیں کیتا انہیں کسے عالم کل کے صاف نہیں پڑی انہیں تسبیحاں نہیں پھیریاں انہیں حزب البحر دے ورد نہیں کیتے اور ساری عمر با یزید بنن لی پتہ نہیں کنیاں راتاں مسلح تے گزارنیاں پئیاں کسے نو جنید بغدادی بنن واسطے ہورے کنا کچھ تقوی کمانا پیا او کسے نو بابا فرید بنن لی ہورے کتنے مجاہدے کرنے پہ او جنت واسطے کئیاں دیاں راتاں مسلحاں تے گزر گئیاں پر راغادی ایک رات مسلح تے نہیں گزاری ایک قدم انارکلی بازار چ چکیا تے دوجا جنت دے بوئے چ جا کے رکھ دتا قدم جنت دے بوئے چ جا کے رکھیا کیوں انہیں آکھیا میں لاہور تو لے کے تے او مدینے تک ایک لکیر بنا چلے آجے عشق دی لکیر جے اج لوگ کہندے نے لکیر دا فقیر نہیں بنی دا پر غازی آکھیا ہوئے ایسے لکیر دے فقیر بن جائے ہو سجے کھبے نہیں جان لگے محمد دی گلی وچی جاؤ قیامت تک کون والے اس لکیر تے ٹر دے آئے ہو غازی علم الدین شہید رحمت اللہ علیہ آپ میاں والی دی جیل دے چھوٹے جے کمرے چے تے عاشق سارے او دے وال پہ جاندے نے بڑیاں راتاں سونیاں سونیاں ایک دن ماں ملن آئی تے رو پئی غازی کہندا روئی کیوں ہے پابی ملن آئی تے رو پئی پین ملن آئی تے رو پئی پابی دا نام سی اقبال بی بی محمدین دی بیوی سی تے غازی ہس کے کہندا پابی تو کہندی سن کہ آ بھتیجا تیرا میں شبالہ بنانا ہے تے پابی رو کے کہندی ہے تو دولہا تے بنا پھر میں تیرا شبالہ بناواں گی غازی علم دین رو پیا تے پابی سینے لایا پابی سینے لا کے کہندی علم دین ویرا تو ایک باری دولہا تے بن شبالہ انہوں ہی بناواں گی او آج بھی میانی صاحب غازی علم دین دی قبر ویکھ لو او غازی علم دین دے سرانے کے چھوٹی جی قبر ہے او پتیجا ہی ستا پیا تے آج بھی غازی شبالہ کول بٹھا کے بیٹھا ہے
آج بھی غازی انہیں شبالہ بنا کے بیٹھا ہوئے. حضرین محتشم ماں ملن آئی تے رو پئی تے غازی کہندا ماں روئی کیوں؟ ماں کہندی وے پترا جدھر 21 سال دا جوان پتر ٹر جو ماں روے نہ تے کی کرے. تے غازی کہنے لگا اماں میں سودا کاٹے دا تے نہیں کیتا, کوئی ڈکیتی کردہ مرد ہے, کوئی چوری کردہ مرد ہے, میں مرن او دے تو لگا جدے پیچھے کروں مرن نکلیے تے بچ کے آ جائیے تے غازی بن جائیے, مر کے آ جائیے تے شہید بن جائیے. سودا گھاٹے دا کوئی نہیں کیتا. پین ملن آئی تے روے تے غازی فرماندا پین کیوں روئی ہے؟ ماں روے تے ماں کہندی پترا 21 سال دا ٹر چلے ہیں, ماما دے دل دے خیال ہوندے نے پتر کوڑی چڑھے گا, پترے کھڑاواں گی, میں تیرا ککھ نہیں ویکھیا. تے غازی ماں دے پیر چم کے کہندا اماں تو میرا کچھ نہیں ویکھیا پر تیرا پتر سبو کچھ ہی ویکھ بیٹھا ہے. پین کہندی ہے ویرا میں رونی ہاں تو ہسنا. تے غازی کہندا پین جو میں تینوں دساں گا تو ہی ہسے گی. تے پین کہندی دس غازی کی؟ غازی کہندا پین دی رات ویلا میں ستا میری خواب جی جوان آیا سونا جی آیا کہ کہندا غازی اٹھ میں تینوں ویکھنے آیا. میں پوچھیا تسی کون ہو؟ فرمایا اللہ دے نبی موسیٰ علیہ السلام. عرض کردا حضور میں درخانہ دا پتر ہاں, اللہ دے بڑے جلیل نبی ہو, مینوں کیویں ملنے آئے ہو؟ فرمائی لمدیل تیری شان بڑی ہے, ہر روز نبیاں دی کچہری مدینے لگ دیئے, اج بڑیاں راتاں گزریاں نے, اسی نبی جدو مدینے جانے آ کملی والا تیری گلاں کردا ہوندا. میں سوچیا منو ویکھ کے آواں جدیاں حسین دا نانا گلاں کردا ہے. غازی لمدین بڑیاں راتاں گزاریاں, مسلمانوں نوجوانوں نے کیتا کی انہیں ایک کوئی کام کیتا, محمد دیاں زلفاں نال وفا کیتی. انہیں یار دی عزت تو اپنی عزت جان ہر چیز قربان کر دیتی, سب کچھ قربان کیتا. آؤ پھر او رات آئی جڑی آخری رات سی, آخری رات 31 اکتوبر دی رات. مسلمانوں جیل دا پہرے دار بابا نواب الدین دا نام سی, کہندا میں پہرا پیا دیواں. 12 بجے تک میں ویکھیا غازی عشاء پڑھ کے 12 بجے تک نفل پڑھدا رہیا. رات ڈلی تے غازی 2 بجے تک درود شریف مدینے والا منہ کر کے پڑھدا رہیا, درود و سلام پڑھدا. بابا کہندا رات 2 بجے نہ تے میں اچانک اندر جھاتی ماری تے غازی اندر ہی کوئی نہیں. غازی اندر عشق دی اپنیاں پرانیاں رسماں نے. حاضرین محتشم شاہ منصور نے انا الحق دا نعرہ ماریا تے لوگاں کہ رب بن گئے اینو پھانسی چڑھا دیو. قید خانے وچ سن تے پہلی رات مرید ملن آئے تے ویکھیا تے منصور قید خانے چ کوئی نہیں. دوجی رات حضرت جی ملن آئے تے حیران رہ کے کل تے منصور کوئی نہیں, آج قید خانہ بھی کوئی نہیں. تیجی رات مرید ملن آئے تے منصور بھی اوتھے تے قید خانہ بھی اوتھے. مرید عرض کیتی اللہ جپالا تیری سمجھ تے کسے کدے آئی کوئی نہیں, جاندی واری دس جا آ کیڑا کھاتا ہی. تے شاہ منصور رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا پہلی رات آئے سو نا تے میں نہیں سا, میں یار کل گیا سا. تے دوجی راتی آئے سو تے میں بھی نہیں سا تے قید خانہ بھی نہیں سی. اصل وچ پہلی راتی میں یار کول گیا سا تے دوجی راتی یار میرے کول آیا ہویا سی. عشق دیاں رسماں پرانیاں نے نا. غازی لمدین اندر کوئی نہیں تے بابا روندا ہے, کہندا غازی تیری جگہ پھانسی مینوں لگ جائے گی. گیا کتھوں؟ تالا میں ماریا, چابی میرے کول, بوئے کول میں کھلوتا, اٹ بھی پجی کوئی نہیں. گیا کتھوں دی؟ بابا کہندا رات 4 بجے میں اندر جھاتی مار کے ویکھیا تے غازی اندر چومب مار کے بیٹھا ہے. بابے تالا کھولیا تے قدم پھاڑ کے کہندا غازی کتھے گیا سی؟ ادھی رات ویلے تیرے بوئے چوں آوازاں ہوندیاں سن تے میں تینوں جھڑکا مار دساں کلیاں کدے نال گلاں کرنا, پچھلیاں جھڑکاں دی دے معافی تے جاندی واری دس جا کتھے گیا سیں. غازی بابے وال ویکھ کے کہندا بابا جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں, جنہ نہیں ویکھیا او کرن گلاں, جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں. میں نہیں او عشق دا راز کھولنا. بابا پیر پھڑ کے کہندا محمد دیاں زلفاں دی قسم ہی جدے تو مرن لگا, میں جاندی باری دس جا کتھے گیا سے.
غازی رو کے کہندا ہن یار دی قسم دیتی ہے تینوں ہی اسے نبی دی قسم ہی میرے مرن تو پہلا کسی نے دسی نا بابا کہندا میں نہیں دسدا غازی کہندا بابا مدینہ تو رات ڈلی تے مدینے وال منہ کر کے آکھیا کملی والیا قیامت تک کسی عمرہ کرنا ہونا تے کسی حج کرنا ہونا تے بہانے نال تینوں مل جانا ہے تے میں تیرے نا پیچھے کہہ دیا میں تے نہیں آ سکدا کملی والے تیرے کول تے دور ہی کوئی نہیں تو تے آ سکنا ہے نا غازی کہندا میں مدینے وال منہ کر کے آکھیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا آخری شعر دے بعد میں شعر بھی کوئی نہیں پڑھنا تے گل بھی کوئی نہیں سنانی اسٹیج والے تہاڈی بھی خدمت چرچا کراں گا میرے پیٹی بھرا بیٹھے ہو بہت آ تسی سامنے والے بھی مرضی ہے تہاڈی پڑھو یا نہ پڑھو پر ایک گل دھیان رکھو کہ اکھاں بند کر کے ایک باری غازی علم دین دا تصور کرو انہیں کس درد نال آواز ماری ہوئے گی ایک باری میرے آنکھیں لگ کے اس درد نال آواز مارو عشاء دی نماز پڑھ کے بیٹھے ہیں کوئی لنگر کھان نہیں آئے آئی تے کرن آیا کہ یاد تیری دائی دیوا اسی اور کوئی غرض نہیں لے کے کملی والے کوئی غرض اکھاں کر لو بانتے جھولیاں پھیلا لو کر لو مدینے والے منہ ایک باری ہون جب آواز مارو جی میں غازی لمدین ماری سی تے مل کے پڑھ لو یاد تیری دا میں دیوا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا یاد تیری بالیا آوی جاول لیل زلفا زلفا بالیا آوی جاول لیل زلفا زلفا بالیا آوی جاول لیل زلفا انجلی باوا کھلار کے دعا کر کے آکھو آوی جا واللیل زلفا زلفا والیا آوی جا واللیل زلفا غازی رو کے کہندا ایک باری آ جا میری کلی کجیا میں غریباں دا پترا میں ترخانہ دا پترا میری کلی کجیا میرا عشق بڑا پکا ہی آوی جا واللیل زلفا زلفا والیا آوی جا واللیل زلفا روکے گلا سونے میرے کل صدق ابو بکر ورگا نہیں میرے کل عدل عمر ورگا نہیں میرے کل حیاء عثمان والی نہیں میرے کل شجاع علی والی نہیں میرا عشق بھی بلال ورگا نہیں میری اڈیگ بھی ویس والی نہیں پر ایک باری آجے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندائی انہیں آوی جا واللیل زلفا زلفا والیا آوی جا واللیل زلفا غازی کہندا بابا جڑے ویلے رات 2 بجے اچانک میری کلی وچ چانن ہویا ایک سونا جہا مکھڑا آیا آ کے کہندا غازی اٹھ غازی تینوں نبی پیا بلاندا میں پوچھیا تسی کون ہو فرمایا میرا نام مولا علی ہے
مینو نبی نے فرمایا علی غازی نو لے آؤ آ کے میری دید کر لے لوکی تانے نہ مارن جدے تم مرے انہیں جاندی باری دید نہیں کرائی دید نہیں آ کے میری دید کر لے غازی کہندے بابا 2 گھنٹے حضور کو گزار کے آیا مسلمانوں پھانسی لگ گئی ظالمان نے میاں والی دی جیل چی لاوارس کر کے دفن کر دیتا ہندوستان چ کوہرام مچ گیا 8 دن بعد اجازت ملی تے غازی علم دین دی جدو قبر کشائی کی تھی نا میاں والی وچ تے علامہ اقبال رحمت اللہ علیہ فرما دینے میں اکھاں نال ویکھیا 8 دن بعد بھی غازی دیاں پلکاں تے جے غسل دے پانی دے قطرے کھلوتے ہوئے سن مولانا بشیر صاحب میں کیڑا رنگ دیواں رب کعبہ دی قسم میرا دل کہندا ہے پانی دے قطرہ بھی آکھیا ہوئے گا یا اللہ اکھاں چوم لیندے جنہ محمد دا دیدار کیتا اکھاں چوم لیندے جنہ محمد عربی دی دید کیتی پھر غازی علم دین دا جدو لاہور جنازہ نکلے پیر سید دیدار علی شاہ صاحب رحمت اللہ علیہ جنازہ پڑھایا داتا صاحب رحمت اللہ علیہ دے قدم چوم کے جدو میانی صاحب جیر روڈ انارکلی بازار وال ٹرو تے جنازہ ٹریا 6 لاکھ انسان نے غازی دا پہلا جنازہ پڑھیا اے آج دینی 1929 دی گالے کم و بیش صدی گزر گئی میں نا چیز دے مطالعے دے مطابق اسلام دی تاریخ پوری وچ 1500 سال دی تاریخ اسلام وچ حضرت امام احمد بن حنبل دے جنازے تو بعد تاریخ اسلام دا سب تو بڑا جنازہ غازی علم دین دا جنازہ سی امام احمد بن حنبل دے بعد سب تو تاریخ اسلام دا بڑا جنازہ شاہ جی بعد والے جنازے دے کہندے نے شمار ہی نہ کیتا جا سکیا گنتی نہ ہو سکی غازی علم دین دا جدو جنازہ پڑھا کے تے 6 لاکھ انسانہ دا سمندر ٹریا نہ دفنان لئی اس 6 لاکھ دے سمندر وچ بڑے بڑے اولیاء بڑے بڑے محدثین بڑے بڑے مفسرین بڑے بڑے بیوروکریٹس سیاستدان بڑے بڑے جبے تے دستاراں والے غازی علم دین دے جنازے پیچھے کندھا دینو ترس دے رہ گئے حضرت حافظ پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ آپ دے پیر مخلوق دے پیراں تھلے چتھے گئے آپ دی پگڑی زمین تے ڈگ پئی پیر حیدر شاہ جلال پوری رحمت اللہ علیہ نے پگڑی چک کے چاڑی سر پہ رکھ کے فرماتے نے شاہ جی کی ہویا جب مت ماری گئی جے پیر جماعت علی شاہ دی چیخ نکل گئی تے رو کے فرماتے نے شاہ جی بتا دی آپ ہی ماریاں جانیاں سن نانے ساڈے دی توہین ہوئی سی اور بدلے اساں سیدہ لینے سن او ویکھو ترخانہ دا منڈا ہی بازی لئی جاندا جے ویکھو لواراں دا منڈا بازی لئی جاندا جے ویکھو ترخانہ دا منڈا بازی لئی جاندا جے غازی علم دین دا جنازہ ویکھ کے بڑے بڑے دی چیخاں نکل گئیاں کہ جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ رو کے فرمایا میں بڑے بڑے بادشاہ ویکھے میں نے کدے حسرت نہیں ہوئی میں بادشاہ ہوندا بڑے علماں والے ویکھے میں نے کدے حسرت نہیں ہوئی میں علم والا ہوندا میں بڑے بڑے حسناں والے ویکھے کدے حسرت نہیں ہوئی میں سونا ہوندا پر اترخانہ دے پتر دا جنازہ ویکھ کے اج میرا دل پیا کردا تو نہ مریا ہوندا ہوئے میں مر گیا ہوندا نہ مریا ہوندا اج میں مر گیا ہوندا غازی علم دین نو قبر تے دفن کیتا نا علامہ اقبال رحمت اللہ علیہ دفن کر لگے اگے ہو کے تے غازی دے کان وچ چپ کے نہ لاکھ دین علم دینا جد رسول کل جائیں تے میرا سلام آکھی کملی والے نو میرا سلام آکھی تے رو کے آکھی سونیا ہندوستان وچ تیرے غلام رول گئے نہیں تے اپنے غلاموں نے ایک پاکستان عطا کر دے اب پاکستان تو غازی علم دین دی سفارش نال ملیا جڑی انہیں علامہ اقبال دے آخر رسول کریم دی بارگاہ سفارش کی تھی غازی علم دین دے جدو قبر انور تے مٹی پائی نا علامہ اقبال اٹھ کے سلوٹ کیتا تے سلوٹ کر کے فرما دینے واو جنیا جینا انہی کا جینا مرنا انہی کا مرنا ایک بانک پن سے جینا ایک بانک پن سے مرنا شہادت ہے مطلوب مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی دونی میں ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑی ان کی حیبت سے رائی حاضری نے موتشم اے او ماما دے پتر سن جنہ غیرت مالی ماما نے دودھ محمد عربی تے درود پڑھ کے پلایا ہویا سے فرمائشاں بڑیاں انشاءاللہ کل صحیح والا
گیمبر اڈے تے تشریف لے آؤ انشاءاللہ باقی فرمائش ہوتے پوریاں کر دے مانگا اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے احباب جتنے حاضر نے اللہ سانو سارے نجر عظیم عطا فرمائے حضرت صاحب قبلہ اولیاء کرام سادات کرام دسایا ساڑھے تے میرا سلامت فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین